نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. وكأي من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا اولاداں دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے. ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ سامعین و سامعات، اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے جو گزشتہ جمعے اندر چند باتاں تساں احباب دے گوش گزار کیتیاں نے، اسے بات نو ہی تھوڑا جنہ اگے چلانا چاہواں گا کہ پیارے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے کس قدر معجزات عطا فرمائے۔ کتے لوگوں نے نبی علیہ السلام دیاں انگلیاں مبارک وچوں نکلدا ہویا پانی دیکھیا، کتے نبی علیہ السلام دیاں پروانیاں اور دیوانیاں نے پیارے پیغمبر علیہ السلام دے لعاب دہن نو ملم باندیاں دیکھیا، کتے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے رات دے کچھ حصے اندر بیت اللہ تو بیت المقدس اور ستاں آسمانہ سدرۃ المنتہا تک دی سیر کروا کے عظیم معجزہ نبی علیہ السلام نو عطا فرمایا۔ حضرات، پیارے پیغمبر علیہ السلام دے معجزات ایسے معجزات نے کہ انسان جس طرح اسنا نو پڑھدا ہے سندا ہے، انسان نو اپنے نالوں زیادہ ایمان اور یقین جڑا آمینہ دے لال دی بات تے ہونا شروع ہو جاندا ہے، ایمان پختہ ہونا شروع ہو جاندہ ہے، ایمان دی تازگی لذت محسوس ہونی شروع ہوندی ہے۔ اور حضرات نبی علیہ السلام نو اللہ پاک نے جڑے معجزات عطا فرمائے نے، اللہ دی قسم خدا پاک نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو دشمناں دے سامنے کتے دشمناں سوال کیتے، نبی پاک دے معجزات تے اللہ نے پاک پیغمبر نو ایسے ایسے جوابات دسے کہ دشمن لا جواب ہو گئے۔ کتے بیت المقدس دی سیر تو بعد کفار نے سوالات کیتے نا تے نبی علیہ السلام تھوڑا جنہ پریشان ہوئے کہ اے اللہ میں اوتھے کیڑا بیت المقدس دیاں چیزاں ویکھن گیا سا، لیکن میرے رب نے اپنے پیغمبر نو پریشان نہیں ہون دیتا، اس معجزے دے نال بھی دشمن نو لا جواب کیتا ہے۔ حضرات آئیے سانو بھی چاہیے نبی پاک دے معجزات پڑھنے ہیں سننے ہیں، سانو ایمان تازہ کرنا چاہیے، ایمان جڑا اونوں جناب والا مضبوط کرنا چاہیے، نبی علیہ السلام دی بات تے مزید پختہ ایمان کرنا چاہیے۔ تو حضرات آئیے آمینہ دے لال علیہ السلام نو پہلے بھی تے انبیاء آئے نے، اونا دے بھی معجزات موجود نے، لیکن جڑے معجزے میرے رب نے آمینہ دے لال علیہ السلام نو عطا فرمائے نے، میرے پاک پیغمبر تو پہلوں کسے نبی اور رسول دے حصے اندر اے معجزات نہیں آئے۔ تو حضرات معجزات دیاں کئی ایک اقسام بیان کیتیاں جاندیاں نے، آئیے اونا اقسام وچوں چند ایک باتاں تساں احباب دے گوش گزار کرنیاں چاہنا وا کہ اللہ پاک نے پیارے پیغمبر علیہ السلام نو کس قدر معجزات عطا فرمائے، دشمناں نو کس قدر لا جواب کیتا، دشمناں دے سامنے پیارے پیغمبر دی حقانیت دے کس قدر ڈھنکے بجائے نے۔ تو حضرات آئیے قرآن پاک دا پہلا مقام سن دے جانا، اے میرے پاک پیغمبر دے اصحاب میرے پاک پیغمبر کو لو دعاواں کروایا کر دے، کتے میرے آقا پہاڑ تے چڑھن تے پہاڑ تھر تھرا جاوے، میرے آقا ضرب لگا کے فرمان تھم جا اپنی جگہ تے، حضرات پہاڑ تھم دا ہویا نظر آیا ہے۔ میرے پاک پیغمبر دا اے
یہ معجزہ ہے۔ حضرات آئیے ذرا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے کن کن معجزات نال ہمکنار فرمایا، ذرا غور کر دے جانا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا وَكَأَيٍّ مِّنْ آیَةٍ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَمُرُّونَ عَلَيْهَا وَهُمْ عَنْهَا مُعْرِضُونَ۔ اللہ پاک نے پیارے پیغمبر علیہ السلام نو نشانیاں عطا فرمائی ہیں۔ اے دشمن بے ایمان جڑے نے نبی پاک دیاں دلیلاں آن دے باوجود بھی، نبی پاک دے دلائل دین دے باوجود بھی پھر بھی اعراض کرن والے، پھر بھی میرے پاک پیغمبر نو تکلیفاں پہنچان والے، پھر بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پریشان کرن والے۔ حضرات کیڑا دھوکے جڑا کفار نے میرے پیغمبر نو نہیں دیتا، کیڑی پریشانی ہے جڑی دشمنہ میرے نبی نو نہیں دیتی۔ حضرات ہر طرح دے نال روحانی تکلیفاں بھی دتیاں نے، میرے پیغمبر نو جسمانی تکلیفاں بھی دتیاں نے۔ اللہ کے میرے پاک پیغمبر انہاں دے ہر سوال دا مفصل جواب دیا کر دے، میرے آقا انہاں دے ہر سوال دا انہاں نو جواب دے کے انہاں نو لا جواب کر دیا کر دے۔ سونے آ نظر غور کر دے جانا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا فرما دین اللہ قبول فرما لیندے نے۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے صحیح البخاری فرماندے نے لوگ کہنا شروع ہو گئے ابو ہریرہ حدیثاں بڑیاں بیان کردا ہے، لوکاں نے طرح طرح دیاں باتاں ابو ہریرہ دے متعلق کرنیاں شروع کر دتیاں نے۔ ابو ہریرہ فرماندے نے لوگو تھانوں پتہ نہیں ابو ہریرہ کیوں انہاں حدیثاں یاد کردا ہے۔ اوے لوگو کون ابو ہریرہ؟ 5374 حدیثاں دا راوی ابو ہریرہ، 5374 حدیثاں اپنے سینے تے منقش کرن والا ابو ہریرہ۔ ابو ہریرہ فرماندے نے صحابہ کرام انصار تے مہاجر اے جناب والا تجارت کرن واسطے بھی جایا کر دے، انصار تے مہاجر اپنے دیگر معاملات بھی نپٹان واسطے جایا کر دے۔ انصار اور مہاجرین بازار اندر خرید و فروخت کرن واسطے بھی جایا کر دے، لیکن ابو ہریرہ ہما وقت نبی پاک علیہ السلام دے نال ہی رہیا کر دے، ہر وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر ہی رہیا کر دے۔ نبی پاک جیڑی بات ارشاد فرمایا کر دے ابو ہریرہ فوراً یاد فرما لیا کر دے۔ حضرات ابو ہریرہ نو حدیثاں اس قدر پختہ اور یاد نے، کچھ لوگ آئے نے آکے ابو تواڈے گھر اندر عمدہ قلین موجود نے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی غربت بڑی ہے سونیو، دو وقت چولہے اندر باپ مشکل کھانا پکدا ہے، اللہ دے نبی قلین کیویں آ جان گے؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے آقا فرماندے نے صحابیہ ان قریب اللہ تانوں قلین دا مالک بنا چھڈے گا، اللہ تانوں قلین عطا کر دے گا۔ حضرات صحابی رسول فرماندے نے نبی علیہ السلام دی وفات تو بعد اللہ پاک نے دن پھیر دیتے، قلین آئے نے، قلین گھر اندر پہنچے نے۔ جابر بن عبداللہ آندے نے میں پسند نہ کیتا صحابہ کرام دی جماعت کائنات والے ہو مالو ملال دے نال تے دل ہی نہیں سی لگدا، ہر وقت اللہ دے ذکر اندر مشغول رہیا کر دے سن، دنیا دے مالو ملال نال انہاں نو محبت اور لین دین کوئی نہیں۔ جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے میں اپنی اہلیہ نو آکھیا قلین لے جا میرے کولو دور کر دے قلین، مینوں کوئی خواہش نہیں قلین دی، میری بیوی نو نبی پاک دی حدیث یاد ہے، آندی اللہ والیو کی پہ کر دے ہو، اج اللہ
پاک نے اندہ کلین عطا کیتے تے تواڈے دل اندر خواہش بے شک کوئی نہیں، پر یاد کرو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا سی جابر اللہ تانوں کلینہ دا مالک بنائے گا، ان قریب اللہ تانوں کلین عطا کرے گا۔ اے تے نبی پاک دی دعا دا نتیجہ ہے۔ سرتاج اللہ دا واسطہ جے مینوں نا کلین چھڈن دا کہو میں کلین نہیں گھر وچوں کڈاں گی۔ میں نبی پاک دی حدیث سنی، نبی پاک نے فرمایا سی تانوں کلین ملن گے، اج اللہ نے دن پھیرے سانوں کلین ملے، میں انہاں نوں اپنے گھر اندر سجاواں گی۔ جابر بن عبداللہ آندے نے میں جدوں یہ بات سنی نا کہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا سی صحابیو ان قریب تسی کلینہ دے مالک ہوو گے، کلینہ دی ملکیت ہوئے گی۔ میں نبی پاک دی حدیث سنن دے بعد خاموش ہو گیا، میں اپنی بیوی نے اس تو بعد کوئی گل نہیں کیتی۔ حضرات نبی علیہ السلام دے معجزات ایسے معجزات نے جڑے ہر دشمن نوں وی لاجواب کر دیا کر دے تے مسلمانہ دے ایمان مضبوط کر دیا کر دے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے معجزات پہ سن دے ہو۔ حضرات آئیے جو بات میں دسنی چاہنا وا نارو حال دیو باسیو ذرا غور کرے، آج صحیح مسلم دی روایت ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی حضرت ابو ہریرہ فرماندے نے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے بڑے جلیل القدر صحابی نے، نبی پاک دیاں بڑیاں خدمتاں ابو ہریرہ نے کیتیاں نے۔ ابو ہریرہ فرماندے نے میری ماں جے اسلام اندر داخل نہیں ہوئی، میری ماں نے اجے کلمہ پڑھیا کوئی نہیں، میری ماں جے مسلمان نہیں ہوئی، میں اپنی ماں نو کدے کدے اسلام دیاں دعوتاں دیا کردن، میری ماں ناراض ہویا کر دی۔ فرماندے نے ایک دن میں اپنی امی نو بلایا ہے، میں آکھیا نہیں امی آمینہ دلال دا کلمہ پڑھ کے تصدیقہ فرما دے۔ ماں آمینہ دلال اللہ دے سچے نبی نے۔ حضرات انہاں دی ماں نو غصہ آیا، ابو ہریرہ مینوں ہر وقت دین دیاں باتاں سناندا ہے۔ ماں نے ابو ہریرہ نو کچھ مندہ بولیا، کوئی ایک ادھی بات نبی پاک دے بارے اندر ارشینویس ابو ہریرہ دی ماں نے کہہ دیتی ہے۔ ابو ہریرہ رونا شروع ہو جاندے نے۔ حضرات روندیاں ابو ہریرہ نبی پاک دی خدمت اندر پہنچے نے، جا کے آندے نے اللہ دے نبی جی میرے پاک پیغمبر ویندے نے ابو ہریرہ روئی جاندا ہے۔ آقا فرماندے نے ابو ہریرہ آج کس چیز نے تینو رون تے مجبور کر دیتا ہے؟ اوے ابو ہریرہ کیوں روئی جانا ہے؟ حضرات ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اللہ دے نبی جی میری ماں اسلام دے اندر کوئی نہیں، سونیوں میں اپنی ماں نو اج دین دیاں دعوتاں دتیاں نے۔ اللہ دے نبی میری ماں نے تواڈے بارے کوئی چنگا الفاظ نہیں بولیا۔ ابو ہریرہ بڑا پریشان ہے۔ اللہ دے نبی ابو ہریرہ بڑا پریشان ہے۔ سونیو دعائی فرما دیو، اللہ دے نبی اپنے رب اگے دعاواں کر دیو، اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت نصیب فرما دے۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے دعا واسطے ہاتھ اٹھائے نے۔ میرے آقا فرماندے نے اللہم اہدی اللہم اہدی ابی ہریرہ، اے کائنات دے مالکا، اے دلانو پھیرن والے مالکا، اے دلان دی بنجر زمین نو دین دی دولت نال آباد کرن والے مالکا، اے راہ راست تو بھٹکیاں نو صراط مستقیم تے چلان والے مالکا، اے بھٹکیاں نو اللہ اپنا درد محتاج بنان والے مالکا، اللہم اہدی اللہم اہدی ابی ہریرہ، اے کائنات دے مالک ابو ہریرہ
हुरैरा दी अम्मा नू दीन वाला बना दे, अल्लाह नू हदायत नसीब फरमा दे, अल्लाह अबू हुरैरा दी अम्मा नू सिराते मुस्तकीम विखा दे, अल्लाह ओदे सीने अंदर दीन नू जमा फरमा दे। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला नो दुआवां सुनियां ने, दुआवां सुनन दे बाद अपने घर वाल चल पैंदे ने। अबू हुरैरा अपने घर वाले आए ने, आके वेंदे ने घर वड़ना चाहते ने, घर दा दरवाजा बंद है, घर दा दरवाजा है। अबू हुरैरा फरमांदे ने मेरी मां दी आवाज आई है, जदों मेरी मां ने मेरे कदमां दी आवाज ते आहट सुनी ना, मेरी मां दी वे अबू हुरैरा इत्थे ही ठहर जा मैं उन्नी है। अबू हुरैरा फरमांदे ने मैं कुछ देर इंतजार कीता है, मैनू पानी दे छुलकन दियां आवाज़ां पईयां हुंदियां ने, ऐ जदों पानी वेंदे पानी अंदर पानी गिरदा है या पानी जमीन ते गिरदा है आवाज़ आउंदी है। अबू हुरैरा फरमांदे ने मैनू पानी दी आवाज़ आ रही है, मैं कुछ देर दरवाजे ते खड़ा हां, मेरी मां अंदरों दरवाजा खोलिया, मैं की वेना मेरी मां गुसल कर चुकी है, मेरी मां गुसल करके मुशरिकाना लिबास उतार चुकी है, लिबास उतार के तौहीद वाला लिबास पहन चुकी है, लिबास नया पहने है। मैं दरवाजा खोलिया ते मेरी मां मेरा नाम लैके आंदी है, वे अबू हुरैरा अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अबू हुरैरा मैं गवाहियां दे छड़ियां ने, बेशक अल्लाह तो इलावा इबादत दे लायक कोई नहीं, अल्लाह तो इलावा कोई मबूदे बरहक नहीं, और मुहम्मद रसूलुल्लाह अल्लाह दे सच्चे रसूल ने। अबू हुरैरा खुशी दियां लहरां दौड़ गई हैं, हज़रात खुशी दे नाल खिलखिला जांदे ने, अबू हुरैरा लहलहा जांदे ने। लोगों मैं सहीहुल बुखारी अंदर पढ़िया जे, अबू हुरैरा मेरे पाक पैगंबर दी तरफे दौड़ जांदे ने, जाके मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू आंदे ने, नारोवाली होए थे एक बात समझानी चाहना वा। हज़रत अबू हुरैरा अपने घर विचों नबी पाक दी खिदमत अंदर पहुंचे ने, अल्लाह दे नबी दुआवां फरमा दे हो, अल्लाह अबू हुरैरा दी वालदा नू दीन वाला बना दे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने दुआवां फरमाइयां ने। अबू हुरैरा जे घर नहीं जे पहुंचया, अबू हुरैरा अपने घर अंदर जे दाखिल नहीं होया, पैगंबर दी दुआ पहलों असर विखा चुकी है। ये पैगंबर दा बहुत बड़ा मौजज़ा। हज़रत अबू हुरैरा अपने घर अंदर दाखिल होए कोई नहीं, दुआवां पहलों ही असर कर चुकियां ने। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु मेरे पाक पैगंबर कोल पहुंचे ने, आंदे ने अल्लाह दे नबी जी सोहणियो तुहाडियां दुआवां अल्लाह ने कबूल फरमाइयां ने। अल्लाह दे नबी मेरी मां ने इस्लाम कबूल कीता है, मेरी मां ने दीन इस्लाम कबूल कर लिया है। खुदा दी कसम अबू हुरैरा कितनी मोहब्बत पैगंबर दे नाल, और मां दा भी कितना अदब करया करदे ने। हज़रात आइए जरा गौर कर दे जाया जे, आमीना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अबू हुरैरा नो अदब ते मोहब्बत दी वजह तो इतना मुकाम मिले आए। नौजवानों तालब इल्म बच्चों इत्थे तुहानू एक बात समझानी चाहना मैं। बच्चों अगर जिंदगी अंदर कामयाबियां चाहते हो, माँ बाप दे फैसलियां ते अगों उफ भी करना छड्ड दिओ, माँ बाप दियां फरमा बरदारियां करनियां छड्ड, माँ बाप दियां फरमा बरदारियां करनियां शुरू कर दिओ। अपने उस्ताद ते वालिदैन दा अदब करया जे, तुहानू जिंदगी अंदर कामयाबी ते पहुंचण वास्ते कोई चीज आड़ नहीं बनेगी। हज़रत इमाम मालिक रहमतुल्लाह अलैह दे मुतल्लक मैं पढ़िया, इमाम मालिक दी वालिदा जदों घर अंदर होया करदी ना, इमाम मालिक नू छत ते जाना पैंदा, जे मां थल्ले सेन अंदर हुंदी ते इमाम मालिक छत ते नसण जाया करदे। फरमाया करदे मेरी जन्नत
میرے پیراں دے تھلے آ جائے گی، میں مالک نو یہ چیز گوارا کوئی نہیں۔ اوے نوجوانوں میرے بچیو، انج دا ادب اپنے استاد تے ماں باپ دا کرنا ہے۔ حضرات میں جڑی بات دسنی چاہنا وا، ابو ہریرہ ماں دا بھی بڑا ہی مدت تے ادب کرن والا ہے۔ ابو ہریرہ نو نبی پاک دے نال بھی بڑیاں محبتاں نے۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ابو ہریرہ پہنچے نے، جا کے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو فرماندے نے، اللہ دے نبی، اللہ نے تہاڈیاں دعاواں قبول فرمائیاں نے۔ سونیو میری ماں نے کلمہ پڑھ کے تے مسلمان ہو چکی ہے، سونیو ایک دعا ہور فرما دیو۔ اللہ دے نبی دعا فرما دیو کہ اللہ جتنے مومن مسلمان نے، اللہ انہاں دے دلاں اندر ابو ہریرہ دیاں محبتاں پا دے وے نا، تے میری ماں دیاں محبتاں پا دے وے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ اٹھائے نے، میرے آقا فرماندے نے، کائنات والے اللہ جتنے بھی مومن نے، اللہ ہر مومن مسلمان دے دل اندر ربا ابو ہریرہ تے دی امی دیاں محبتاں پا دے، تے ربا جتنے بھی مومن مسلمان نے انہاں دی محبت ابو ہریرہ دے دل اندر پا دے۔ حضرات ابو ہریرہ فرماندے نے، کائنات والے ہو، میں نبی پاک دی اس دعا دا نتیجہ اے ویندا رہا ہاں، میں جتنی دیر بھی دنیا تے زندہ رہا ہاں، میں جتنی دیر بھی زندہ رہا ہاں، جیڑا مومن مسلمان میرے کول آندا ہے، ہر بندے نے آ کے میں ابو ہریرہ نو عزتاں دتیاں نے، کدی کسے نے میرے نال بدتمیزیاں نہیں کیتیاں، کدی کسے نے میں ابو ہریرہ نال اختلاف نہیں کیتا نا، کدی کسے ابو ہریرہ نو مندہ نہیں بولیا۔ اے نبی پاک علیہ السلام دی دعا والے معجزے دا نتیجہ ہے۔ حضرات نبی پاک نو اللہ پاک نے معجزات عطا فرمائے۔ لوگو آؤ جو میں اگلی روایت سنانی چاہنا ہوں، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح البخاری اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام منبر تے تشریف فرمانے، ایک دیہاتی نوجوان آمدا ہے۔ حضرات قحط سالیاں بڑیاں پیاں نے، آسمان تو بارشاں بند ہو گئیاں، لوگاں دے جانور بھوکے پیاسے پہ مردے نے، حضرات بچے لوگ نوجوان پیاسے، حضرات پیاس دی وجہ تو لوگاں دا برا حال ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام میں جب منبر تے تشریف فرمانے، ایک دیہاتی نوجوان ہے جو سامنے کھڑا ہو جاندا ہے، آندے اللہ دے نبی جی، اللہ دے نبی، بھوک پیاس دی وجہ تو جانور پہ مردے نے، سونیو دعاواں فرما دیو اللہ بارشیں نازل فرما دے۔ حضرات صحابی رسول بیان کر دینے، میرے پاک پیغمبر نے منبر تے کھلوتے آسمان دی طرف ہاتھ اٹھائے نے، میرے آقا فرماندے نے، کائنات والے اللہ تیرے بندے پیاسے نے، ربا تیری مخلوق پیاسی ہے، اللہ انہاں نو پانی پلا دینا، اللہ آسمانہ تو بارشاں نازل فرما دے۔ لوگوں راوی بیان کر دینے، نبی پاک نے جدو دعاواں فرمائیاں، میں آسمان دی طرف نظر اٹھائیاں نے، مینوں بدل دا کتے ایک ٹکڑا بھی نظر نہیں آ رہا، لیکن نبی پاک دی دعا والے ہاتھ جے تھلے ہوئے نے، آسمان تے بدل چھا جاندے نے، تے پیغمبر دے منبر تو اترن تو پہلوں کائنات دے رب نے موسلادھار بارش پا دیتی ہے۔ صحابی آندے نے، نبی پاک دی داڑھی مبارک تو بارش دے قطرے ٹپک دے ہوئے میں اپنی اکھاں نال ویکھے نے، نبی پاک منبر تو تھلے اترے نے، اللہ نے تیز بارش عطا کر چھڑیاں نے۔ حضرات صحابی رسول بیان کر دینے، جویں دی بارش پہلے دن ہوئی ہے، ایسے رفتار تے بارش دوسرے دن بھی ہوئی ہے، ایسے رفتار تے بارش تیسرے دن بھی ہوئی ہے، ایسے رفتار تے بارش چوتھے دن بھی ہوئی ہے، حتیٰ کہ
ہفتہ اتوار سوار منگل بدھ جمعرات آ جاندی ہے بارش اسی طرح ہی مسلسل پی رہی ہے حضرات جمعے دا دن آ جاندا ہے بارش اس طرح ہی پئی پیندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام پھر منبر تے جلفہ فروز ہوئے نے میرے پیغمبر منبر تے خطبہ ارشاد فرمان واسطے آئے نے میرے پاک پیغمبر خطبہ پہ دین دین خطبے دے دورانی پھر ایک اور دیہاتی ہے پھر انجے سامنے ایک دیہاتی کھڑا ہو جاندہ ہے اندے اللہ دے نبی جی اللہ دے نبی اللہ پاک اگے دعا فرما دے ہو ہن تے پانی دی وجہ تو جانور ڈوب ڈوب کے مر رہے نے سونیو پانی دی وجہ تو ہر چیز تار ہو چکی ہے اللہ دے نبی دعا فرما دے ہو راوی بیان کر دینے کائنات دے پیغمبر نے اس طرح پھر منبر تے کھلوتے آسمان دی طرف ہاتھ اٹھائے نے اے کائنات دے ربا اس بارش نو بس کر دے اللہ انہاں بارشاں نو روک دے اللہ تیرے بندیاں نو پانی پہنچ چکا ہے اللہ تیری زمین تار ہو چکی اللہ پانی روک دے حضرات صحابی رسول اندے نے ادھر پیغمبر نے دعا فرمائی آسمان تو بارش رک جاندی ہے حضرات صحابی رسول بیان فرماندے نے اس بارش دی وجہ تو ہر پاسے اتنا پانی آیا ہے کہ مدینے دا جڑا نالا بہندا ہے کئی دنوں تک دور دور تو آن والے جڑے قافلے نے وہ اس پانی تو فائدہ اٹھاندے رہے لیکن ایدہ پانی ختم ہون اندر نہیں آیا کئی دنوں تک اس بارش دا پانی آن والے قافلے کوئی شام اندروں آ رہے ہیں کوئی یمن اندروں آ رہے ہیں کوئی کسے رستے وال جا رہے ہیں گزرتے ہوئے اس نالے کولو جا رہے نے ہر قافلے والا پانی پیندا جا رہے ہیں لیکن پیغمبر نو اللہ نے کتنا عظیم معجزہ عطا فرمایا ہے حضرات میں شروع اندر دسے ہے کہ نبی پاک دے معجزات دیاں کئی ایک اقسام نے نبی پاک دعا فرمان اے بھی نبی پاک دی دعا اللہ زندگی اندر پوریاں کر دے یا بعد اندر اے بھی نبی پاک دا معجزہ ہے نبی پاک کسے چیز دی پیشن گوئی فرما دین اللہ بعد اندر او پوری فرما دے اے بھی نبی پاک دا معجزہ ہے کئی ایک اقسام معجزات دیاں حضرات اللہ پاک نے نبی علیہ السلام نے معجزات عطا فرمائے آئیے آخری حدیث سنا کے اپنی بات ختم کرنی چاہنا ذرا غور کر دے جایا جے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دیو باسیو میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے کتنے معجزات عطا فرمائے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے صحابیو میرے پاک پیغمبر ابو بکر عمر عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرات اسرا احد پہاڑ تے پہنچے نے میرے پاک پیغمبر علیہ السلام احد پہاڑ تے پہنچے صحیح البخاری ہے حضرات اس طرح میرے پاک پیغمبر کھڑے نے نال ابو بکر کھڑے نے نال عمر اور عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی کھڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے تینوں یار کھڑے نے حضرات اچانک جڑا احد پہاڑ ہے انہیں ہلنا شروع کر دیتا تھر تھرانا شروع کر دیتا ہے انج حرکت اندر آ جاندہ ہے میرے پاک پیغمبر نے اپنی ایڑی زمین تے ماری ہے یا کہ پاک پیغمبر نے ضرب سپاڑ تے لگا کے فرمایا ہے اوے پہاڑ اوے احد تھم جاتے نو اس بات دا پتہ نہیں تیرے اتے ایک نبی ایک صدیق تے دو شہید کھڑے نے حضرات صحابی رسول بیان فرمان دینے نبی علیہ السلام نے جو ہی ضرب زمین تے ماری ہے خدا دی قسم ضرب وجن دی دیرے پہاڑ اپنی جگہ تے تھم جاندہ ہے نبی علیہ السلام احد پہاڑ تے کھڑے نے احد نے ہلنا شروع کر دیتا تھر تھرانا شروع کر دیتا نبی علیہ السلام نے ضرب لگائی اور فرمایا اس کو دیا احد تھم جا ٹھہر جا تینو پتہ نہیں تیرے تے ایک نبی ایک شہید ایک صدیق اور شہیدان
دو شہید کھڑے نے، احد پہاڑ اوتھے ہی رک جاندا ہے، تھم جاندا ہے۔ حضرات اے میرے پاک پیغمبر علیہ السلام دے معجزات نے، اے جتنیاں بھی باتاں نے، نبی پاک دے کردار دی بات کر لو، اخلاق دی بات کر لو، گفتار دی بات کر لو، معجزات دی بات کر لو، اے ساریاں چیزاں میرے پیغمبر دی شان نے، میرے پیغمبر دی سیرت ہے۔ اللہ کولو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے، اور اے ساریاں چیزاں بیان کرنے دا مقصد یہ ہوندا ہے اے دے وچوں سانو کوئی نہ کوئی سبق مل جائے، کوئی نہ کوئی درس مل جائے کہ پیارے پیغمبر دی ہر ادائی ساڈے واسطے سبق ہے کہ صحابہ کرام نبی پاک علیہ السلام کو دعاواں فرمایا کر دے کہ سونیو فلاں چیز واسطے دعا فرما دیو، اللہ دے نبی فلاں چیز واسطے دعا فرما دیو۔ اگر کوئی اللہ دا ولی تہاڈی زندگی اندر یا کوئی کسی اپنے تو بہتر بندے نو دعا دا کیندا اے دے اندر کوئی عرج نہیں، زندہ بندے کو دعا کرنا اے سنت ہے۔ اور بھی بہت سارے انہاں دا ساریاں باتاں سنان دا مقصد اے ہوندا ہے کہ انسان دا نبی پاک دی زبان تے ایمان مضبوط ہو جائے، پختہ ہو جائے، ایمان تازہ ہو جائے تے دین نال محبت شروع ہو جائے۔ اللہ سانو نبی علیہ السلام دے فرامین، اللہ دے قرآن نو صحیح معنی اندر پڑھ کر کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔